الحمدللہ نال اسیں پہنچدے پئے آں لاہور، موٹروے توں لتھدے پئے آں۔ سورج غروب ہو گیا اے تے اسیں السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈے کی حال چال نیں؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے، لہندے پنجاب تے چڑھدے پنجاب ماشاءاللہ۔ تے جناب، کون کون پردیسی، کون کون پاکستانی، کون کون پنجابی، سندھی، بلوچی ساڈی اس پنجابی انٹرنیشنل کانفرنس دے وچ شرکت واسطے آ رہیا ہیگا؟ ایہہ پنجابی انٹرنیشنل کانفرنس ایہہ ساڈے سارے پاکستانیاں دی ہوندی اے۔ سانوں اک دوسرے دا ثقافت، کلچر، زبان، ساریاں چیزاں جیہڑیاں نا پسند کرنیاں چاہیدیاں۔ سو اک دوسرے the international جو وی کوئی چیز ہووے، اوہدے تے لازمی جانا چاہیدا۔ تے اس واسطے انٹرنیشنل سطح توں کیہڑا کیہڑا پردیسی چڑھدے پنجاب توں، انڈیا توں، یو کے توں، کینیڈا توں، فرانس توں، جرمنی توں آ گیا، اوہناں نوں ویلکم پاکستان۔ تے انشاءاللہ اوتھے کل ملاقاتاں وی ہون گیاں، کل بہاراں ہون گیاں، بھنگڑے ہون گے، پنجاب دیاں گلاں باتاں ہون گیاں، پنجاب دے ثقافت دی گل ہوئے گی، سیلاب زدگان دی گل ہوئے گی، پاکستان دی گل ہوئے گی، پاکستان دے لوکاں دی گل ہوئے گی، پنجابی دی گل ہوئے گی۔ تے سجنو، بیلیو تے مترو، تسیں ساڈے نال جڑے رہنا تے اس چینل پنجابی ببلو ولاگ نوں لائک، سبسکرائب تے شیئر کرنا۔ ساڈا سفر ضلع رحیم یار خان، تحصیل خانپور توں جاری آ۔ اس ٹائم ملتان تے لاہور دے درمیان چ روجھان انٹرچینج ہیگا، اوتھے کھڑے آں۔ اوتھے جیہڑا تھوڑا جیہا، کی کہندے، ریسٹ کردے پئے آں، چائے شائے پیواں گے، فیر اس توں بعد مزید اپنا سفر جیہڑا نا اگے جاری کراں گے۔ تے سو بیوٹیفل ویو ہیگا ماشاءاللہ۔ گڈی سامنے کھڑی ہیگی آ اودھر، اوہ سامنے، تے ایدھر ویو چیک کرو ماشاءاللہ، بٹ ریسٹورنٹ، ٹھیک اے۔ تے ایتھے کھڑے ہیگے الحمدللہ نال، تے ایتھوں لینے چائے شائے پینے آں۔ ذرا تہانوں پتہ تھکاوٹ ہو جاندی اے، تے آؤ اپنی تھکاوٹ دور کرن واسطے چائے دی سپ لینے تے فیر الحمدللہ نال اگلا سفر جاری رکھاں گے۔ 3-4 دن ساڈے نال جڑے رہو۔ پنجابی انٹرنیشنل چیزاں جیہڑیاں وی ہون گیاں، بڑے بڑے فنکار، سٹار اوتھے آن گے، وزیر اعلیٰ پنجاب آئے گی، باقی سارے لوک آن گے۔ سو اسیں اپنے پنجاب دی اوتھے ثقافت، کلچر، پنجابی زبان اور تمام چیزاں، فنکار، فن ہوئے گا، جھمرے ہون گے، پنجابی جھمرے ہون گے، پنجابی گانے، پنجابی سانگ ہون گے، پنجابی شاعر ہون گے۔ تو سو انشاءاللہ اس دے نال وزیر اعلیٰ پنجاب وی ہوئے گی۔ تو لینے اسیں، چپس بندی پئی جی، چپس لینے، ادھروں چائے نے، تھوڑی جیہی بسکٹ وغیرہ کھان واسطے۔ بسکٹ لینے پئے آں جی ایتھوں۔ لو جی، تھوڑا جیہا چائے واسطے اسیں نال جیہڑا بسکٹ لے لیا ہیگا۔ ایتھوں لینے پئے چائے اک۔ اپنی چائے لے لئی ہیگی اے تے چائے پینے آں کیونکہ گڈی نکلن آلی اے۔ اس توں پہلے کہ گڈی نکل جاوے تے اسیں گڈی دی طرف جا رہے آں۔ تے فیصل موور دا اسیں اج سفر کردے ہوئے، اچھا سفر اے، لیکن کدی کدی تھوڑا جیہا تنگ وی کر دیندے نیں۔ سامنے گڈی ہیگی جناب، ایہہ دیکھو، تے ویٹ ہو رہیا اے، باقی وی آ جان تے چائے دے دو چار سپ لے لئیے تاکہ سفر اچھا گزرے۔ سردیاں شروع ہو گئیاں تے نالے سردی تہاڈے علاقے چ کیویں کیویں ہیگی، ذرا سانوں دسنا۔ جی سجنو، بیلیو تے مترو، اسیں پنجابی انٹرنیشنل تیجی کانفرنس دا سفر جیہڑا نا شروع کر دتا الحمدللہ نال۔ تے ساڈے نال فیر جڑے رہو۔ تے اج ساڈا ٹریول اے، 4 تاریخ آ، کل نوں پہلا دن اے تے اج ساڈا سفر شروع ہو گیا الحمدللہ۔ بس وی سفر کردے پئے ہیگے آں الحمدللہ نال تے اوتھے پہنچنا اے پورے ٹائم دے نال۔ سجنو، موٹروے دے نال نال the view we check کرو، ماشاءاللہ کڈا خوبصورت، کڈا پیارا تے کڈا حسین ہیگا اے۔ سفر کردے پئے آں تے دعا کرو خیر و عافیت نال لاہور پہنچیے تیجی پنجابی انٹرنیشنل کانفرنس واسطے انشاءاللہ۔ تے تسیں وی دعاواں سانوں یاد رکھنا۔ تے آؤ فیر جڑے رہو ناصر امین ولاگ چینل دے نال تے تہانوں لے چلیے انٹرنیشنل پنجابی کانفرنس۔ الحمدللہ نال اسیں پہنچدے پئے آں لاہور، موٹروے توں لتھدے پئے آں۔ سورج غروب ہو گیا اے تے اسیں جناب پہنچ چلے آں الحمدللہ نال لاہور، لاہور اے۔ تے میں جیہڑا جتھوں گول چکر توں لتھدے آں، اسیں اوتھے پہنچ گئے آں۔ ایہہ ویکھو سامنے موٹروے توں لتھ کے تے تھلے پہنچ گئے ہیگے۔ اوہ جی لاہور انٹرنس ٹول پلازہ جیہڑا ہیگا نا، اوہ پج گئے ہیگے۔ دیکھو لائناں لگیاں پئیاں کافی گڈیاں دیاں۔ ایہہ دیکھو نیو میٹرو ٹول پلازہ، ایہہ لاہور دا ٹول پلازہ ہیگا جی۔ ایتھوں اسیں گزردے پئے ہیگے الحمدللہ نال، تے اسیں اوہناں بہاراں تے اوہناں رونقاں تے پہنچنا ہے کہ پنجابی میلہ آ رہیا ہے، تے تسیں سارے آ جاؤ تے آ جاؤ فیر رل مل کے سارے اوتھے جیہڑے رونقاں لائیے اس میلے دیاں، اس چیزاں دیاں۔ تے خوبصورت ٹول پلازہ ویکھ سکدے ہو تسیں۔ تے ایہہ خوبصورت ٹول پلازہ ہیگا جی لاہور دا۔ انٹر ہو گئے اسیں لاہور دے وچ الحمدللہ نال۔ ایہہ دیکھو ایم ٹیگ وی ایتھوں جیہڑا نا لگدا پیا ہیگا الحمدللہ نال۔ تے ایہہ اسیں پہنچ گئے جی لاہور۔ جیہنے لاہور نہیں ویکھیا تے آ جاؤ فیر پنجابی میلے تے، تہانوں لاہور وکھائیے۔ ایہہ لو جی راوی دے اتے پہنچ گئے اسیں۔ ایہہ راوی ہے جیہڑا شراٹے ماردا سی سیلاب دے دناں چ، تے ہن پانی دیکھو ہے ہی نہیں۔ تے لو جی پج گئے اسیں لاہور، تے فیر ساڈے نال جڑے رہو پنجابی میلے تے۔ پنجابی تیجی انٹرنیشنل کانفرنس تے تہانوں ویلکم کردے ہیگے آں۔ لو جناب، الحمدللہ نال اسیں خیرو عافیت نال لاہور پہنچ گئے ہیگے آں فیصل موڑ اڈے تے۔ ایتھوں باہر نکلدے پئے آں تے فیر مزید اگے اپنی سواری کراواں گے تے دوست کول ہاسٹل جانا تے اوتھے صبح قذافی سٹیڈیم انٹرنیشنل پنجابی کانفرنس تے لاہور ٹھوکر نیاز بیگ فیصل موڑ دے اڈے تے۔